پہنچ جانے آں۔ تے میں وی ہنے تے تسیں ویکھ ترپال لائی جے، تہانوں وی ہنے وکھایا کنے چاواں پیار نال۔ بھاویں کوئی اپنا تے بھاویں کوئی پرایا، اوہ بھائیا تہاڈی مہربانی اے۔ خدا دا خوف کرو، اسیں کدی کسے دا برا نئیں سوچیا، یقین کرو۔ یا اللہ سوہنیا، کرم کر دے کوئی ساڈے تے وی۔ اوداں ای ویلو توڑی پئی آ، چوکر وچ اوداں ای پیا آ۔ ٹھیک اے، راتی پایا سی۔ آہ کوڑا پیا۔ ہاں جی، السلام علیکم ویرو۔ کہندے نیں دو تن دن ہو گئے ویڈیو نئیں آ رہی آ۔ تے کل پرسوں بارش پئی، اوہ توں اک دن پہلے، اوہ وی میں تہانوں اندر جا کے دسدا کس طرح کس طرح دی لت پھسی۔ میں پہلے تہانوں دساں کہ ویچنے لایا سی، میں کہیا یار جنے دا وکدا میں ویچ دیواں، تے چلو ویچ کے کچھ لین دین دے معاملات نیں اپنے جیہڑے، اوہ حل کر لاں گا، تے کچھ چلو کوئی پیسے بچن گے تے نال کوئی کم شم دے وچ جیہڑا نا اوہ کوئی انویسٹ کر لاں گا، چلو کوئی معاملہ جیہڑے سدھے ہو جان گے۔ تے دو تن کو دن پہلے میری اک بندے نال گل ہوئی اسلام آباد دے نال، فائنل ہو گئی، ٹھیک اے۔ تے اوہناں اکاؤنٹ شاؤنٹ دے دتا، ہر چیز فائنل ہو گئی۔ تے اوسے دن رات یعنی فائنل ہوئی، اگلے دن صبح 4 وجے ابو نے مینوں فون کیتا، گھوڑا اٹھدا نئیں پیا، لت پھسائی ہوئی۔ اوہ میں تہانوں ساری گل بات دسدا آں۔ تے صبح دا ایتھے ای پیا وا، ٹھیک اے۔ میں تے ہن آیا، میرا تے دل وی نئیں سی کردا کہ میں حویلی جاواں اج۔ ہن ابو مینوں جا کے لے کے آئے۔ یا اللہ۔ رات دے جدوں اسیں کتے گئے آں، بس اودوں ای ابو کہندے ایتھے پیا وا، تے نال دیکھو چھلیا ہویا سارا اندر کمرے چ براندے دے وچ پیا سیگا۔ اوہ رات دا اوتھے ای لما ایداں ای ایتھے پیا تے ایتھے ابو کہندے ایداں ای پیا ہویا۔ آہ جتھے سر رکھ کے پیا سیگا۔ انا للہ و انا الیہ راجعون۔ گل ایہہ آ کہ چل تے ہر کسے جانا آ، ماڑی چنگی تے ہر کسے تے آنی آ۔ رب کول معافی وی منگی دی کہ یا اللہ سوہنیا، پتہ نئیں ساڈے کول کیہڑی غلطی ہو گئی کہ ساڈے نال لگدا رب ناراض ہو گیا۔ کہ معافی وی منگی دی، رب کول دعا وی کری دی آ کہ یا اللہ سوہنیا، کوئی کرم کر دے ساڈے تے، ساڈے جانوراں تے، ٹھیک آ۔ اینا نقصان، اینا نقصان۔ اک میرے پہلے کمر دا مسئلہ، درد بڑی ہوندی سی، دوسری اللہ دی قسم اے، جدوں دے مینوں سویر دا پتہ لگا نا، میرے اینی درد ہوئی جاندی کہ میرا دل نئیں کردا، تے نہ ای ابو نے مینوں کہیا سویر دا۔ ہن جا کے ابو مینوں خود موٹر سائیکل تے لے کے آئے، آ جا، کہندے چلیے ذرا۔ کوئی نئیں، اللہ نے کرم کر دے گا انشاءاللہ۔ رب پتہ نئیں کیہڑے رنگاں چ راضی آ۔ تے اسیں مسلمان آں، ساڈا عقیدہ، ساڈا ایمان وی ایہی آ کہ جس چیز نے بننا اوہنے فنا ہونا، جیہنے پیدا ہونا اوہنے اک دن واپس جانا، ٹھیک اے۔ بے شک زندگی اللہ دی امانت آ، اسیں وی چل جانا، تسیں وی چل جانا ساریاں نے۔ بہرحال جنے نقصان قسم اللہ دی کر لینا، اینے پیسے لائے، چلو کتا 50، 60، 70 ہزار دا لے لیا، اینے اینے پیسے کر کے لکھاں روپیاں دا جانور لیا، ٹھیک اے۔ تے مینوں پتہ میں کداں لیا سی، کداں دے پیسے دتے، سارے کتے لائے۔ سبحان بھائی نے، عثمان بھائی نے بڑا میرا ساتھ دتا۔ سبحان بھائی کول گھوڑی سی، اوہ دے کے وچ لئی، اوہناں نوں میں تھوڑے تھوڑے کر کے پیسے دے دتے، کہندے کوئی نئیں، جداں تہانوں آسانی تے دے دیو، ٹھیک اے۔ تے باقی گل ایہہ کہ بہت زیادہ مشکل آ۔ تے اج انج ای لگدا کہ میرا دل کردا کہ میں ایہناں نوں تالا لا کے چلا جاواں، جیہڑی ہیگی تے چھڈ جاواں، ایہہ وی کسے نوں دے جاواں۔ آہ اج میری کنڈیشن ہوئی پئی اے۔ 3 وج گئے آ صبح دا۔ ابو نے 5، 5:30 وجے the phone کیتا آ۔ میں اوہنوں، مہر نوں فون کیتا، میں کہیا ترپال پا دے، شامیں منڈے آؤن گے، کوئی ریڑھا روڑھا لے کے تینوں کسے پاسے جا کے جدھر کوئی ٹوئے شوئے ہوئے، اودھر کسے پاسے کر کے آواں گے، کیونکہ ایتھے آبادی چ تے ایڈا وڈا جانور جیہڑا کرنا سرنا جیہڑا بہت مشکل ہیگا آ۔ تے کہندا ٹھیک آ۔ اوہ ہن اندر چلدا، تہانوں اندر سچوئیشن دکھاؤنا اے، جس طرح جس طرح واقعہ ہویا، ساری تفصیل ہوئی، اوہ میں تہانوں نال نال تھوڑی جیہی بریف کر دینا آ، تاکہ تہانوں ساری گل کلیئر پتہ چل جائے ہویا کی سیگا۔ بچے گیٹ دے نال کھڑے، کہندے کیہڑی گھڑی اسیں باہر جائیے۔ چلو جاؤ تسیں پھر تر آؤ۔ ایہہ ہن خود ای باہر چل جاندے، تہانوں پتہ پھر تر آندے جا کے۔ کتی ایہہ وی ایتھے بنھی اے، اجے وی برانڈے چ نئیں کیتی۔ گرمی نال ویکھو کداں گھرکن لگی اے۔ شکر اے کہ موسم ٹھیک آ، جھڑ جیہا ہویا ہویا اے۔ لو جی، دو کو دن پہلے ابو نے مینوں کیتی کال سویرے، میں چکیا نئیں۔ گھر والے نمبر تے فون کیتا بیگم نوں کہ اوہنوں بھیجو، گھوڑا اٹھدا نئیں پیا، گھوڑے نے پیر پھسایا ہویا۔ ایہہ ہک آ پیر، تسیں ویکھیا ہونا پلاسٹک والا پہلے، ایہہ ایداں نا پیپ پھسیا ہویا ایتھے وی تے ایہہ اوتھے وی اس طرح ایداں ہک، ایہدے وچ پیپ پھسا کے نا پورا گوڈا اپنا ایہہ ایداں گوڈا فولڈ کر کے تے زور ماردا رہیا کتے، اوہ پتہ نہ چلیا، کیونکہ ایتھے ہن نا درخت درخت دی چھاں ہوندی اے تے اس کر کے نا فیر اسیں ایہہ حساب لایا۔ ویکھو راتی پکھا شکھا لایا سی، لیٹ لوٹ بنا کے لائٹ وی لائی سی باہر، تے اس کر کے نا ایدھر ہن جگہ جیہڑی تھوڑی جیہی تنگ ہو جاندی اے تے اسیں نا ہن بسترا وغیرہ، منجا وغیرہ جیہڑا نا اوہ ایدھر کڈھ لئی دا آ۔ ایتھے نا اپنا منجا ڈاہ لئی دا آ۔ آہ لیڑ جیہڑی لائی ہوئی آ، ایتھے لا کے، ایتھے پکھا لا کے، آہ جگہ جگہ صاف صوف کیتی تے بارش وی نا کھلارا کھلورا پے گیا تے ابو نا ایتھے سوں جاندے آ۔ ابو ایدھر ستے سی، گھوڑا اودھر سی، اوہ کتے زور ماردا رہیا، پکھا چل رہیا، ایہناں نوں پتہ نئیں چلیا، شور ہویا، ٹھیک اے۔ تے ایہہ کتیاں وی اوتھے ای بنھیاں ہوئیاں اج۔ ایہہ وی اک براندے چ بنھ دینا، گند گُند ماریا، ہن دیکھدا ایہناں نوں ذرا نوا کے تے ایہناں نوں نا اودھر براندے چ بنھدا آں۔ دوسری کتھے؟ دوسری تاں اندر وڑ کے بیٹھی اے۔ سن کے تے ایہہ وی باہر آ گئی اے۔ اوہ اس طرح ایتھے شور کردا رہیا، اوہناں نوں پتا نہیں لگا۔ جدوں ایہناں اٹھ کے دیکھیا تے گھوڑا زور مار رہیا تے اوہ اوہناں کول اٹھ نہیں ہو رہیا۔ ایہناں نے گھر فون کیتا، میں آیا، میں ماہر نوں فون کیتا، میں ماہر لت کڈھی بھائی۔ فیر تھلے اٹاں سیگیاں۔ اک اودن ویچن آیا، منڈے ویکھن آئے، اوہ کہندے ایہدے پیر بہت ودھے ہوئے۔ میں ایہناں دے بھائی فیر نونہہ کٹوائے، نونہہ بنھوائے، صاف کرائے تاکہ جیہڑا نا ایہدے پیر بالکل برابر ہو جان۔ اونج ای سی ایہناں نوں فیر ایہنوں اٹھن لگے مشکل ہوندی سیگی، تے پیر ایہدے نال سڑک توں پکی جگہ سلپ کردے سی۔ فیر اسیں ایتھے مٹی سٹی، مٹی سٹ کے آہ جیہڑی مٹی ساری اکٹھی کیتی تے مٹی سٹی تاکہ جیہڑا نا ایہنوں آسانی ہووے اوہدے واسطے اپنا ایتھے کھڑے ہون واسطے۔ فیر اسیں تناں نے بھائی پھڑ کے اٹھایا، فیر کھڑا ہویا، لتاں لُتاں چھلیاں گئیاں، زخمی ہو گیا۔ فیر اگلے دن صحیح کھڑا رہیا، کھاندا پیندا صحیح رہیا۔ فیر اگلے دن صبح جدوں بارش پئی اے، ایہہ رات نوں بہندے آ، لیٹدے آ، جنہاں نے رکھے اوہناں نوں پتا ہونا وا۔ ایتھے بھائی مٹی پولی سیگی ساری، ایہہ رات سکون نال لما پیا رہیا۔ سویرے 4 کو وجے the time ہویا، 4، 4:30، 5 وجے دا، بارش شروع ہو گئی۔ بارش شروع ہوئی، کتے اٹھن لگا آ، ایہدے پیر تلکے، ایہدے کول اٹھ نہ ہووے، ایہدے کول کھڑا نہ ہووے نا۔ تے اسیں فیر تن چار منڈیاں نوں ہوراں نوں بلایا، ایہنوں کھڑا کیتا، کھڑا کر کے اندر لیاندا۔ اندر لیا کے تے فیر اسیں ایہہ تھلے منڈا کہندے نیں نا کھلارو، آہ جیہڑی کی کہندے ہوندے ایہنوں یار، ایہناں دی ایداں دی روڑی ہوندی نا، اوہ ایہدے تھلے کھلاری، اودھروں بارش پوے، اگاں اوہ ایہنوں ترپال لا کے اوہ ایہنوں ٹوٹلی بند کیتا تاکہ جیہڑا کہ اپنا نا ایہہ اندر بارش وی نہ آوے۔ ایتھے کھڑا رہیا سکون نال، دیہاڑی ساری ایتھے کھڑا رہیا۔ اگلے دن سویرے بہہ گیا، یعنی کہ کل، اج نہیں کل، کل بیٹھا وا سکون نال ایتھے اندر تے لما پیا رہیا۔ فیر نا بہوے، لما پے جے، بہوے لمے نوں لگے جیویں پیٹ چ ایہدے مسئلہ ہوندا۔ اوہ میں دیکھیا ہتھ نال تے ایہنوں نا جس طرح بندش کہہ رہی سی، لد پھسی ہوئی سیگی۔ خیر، لد لُد کیتی، اوہ مصالحہ مصولحہ دتا، اوہناں گھوڑا کھل گیا۔ اوہ ماہر نے موبائل چ کل اوہنے کلپ بنایا سی، ہویا تے میں اٹیچ کر دیواں گا۔ جدوں ایتھے لیٹدا یا فیر گھوڑا کھلیا وا، اوہنے گند گُند کڈھیا اندروں تے گھوڑا کوشش کرے کہ کیہڑی کرے کہ میں اٹھ کے کھلوواں۔ میں کلا سیگا، جنا ہن مینوں پسینہ آیا نا، تے کچھ وی بہتے برے حالات ہوئے پئے سیگے۔ آہ ساری میں فیر کھلاری، جدھر نوں ایہہ ہو کے پیندا سی، ایہنوں میں اودھر نوں کر دیندا سیگا۔ سر ماردا سی تھلے، اٹھن دی کوشش کردا سی۔ خیر، گل مختصر، فیر منڈے آئے بھائی، اٹھایا ایہنوں، اٹھا کے باہر لے کے گئے۔ ایہدے مٹی شٹی لگی، سر چ پانی پونی پایا، اینے گھوڑے نوں پسینہ آیا کہ چھڈ گلاں دیو۔ فیر بھائی ایہنوں کوئی سرت پھڑی، تھوڑی جیہی ایہنوں ہوش آئی، اوہنوں اسیں سر چ پانی پونی پایا، جگہ تے کھلار کے پیر پور لگے ہوئے ایتھے، ٹھیک اے۔ فیر اس توں بعد اسیں ایہنوں باہر لے گئے کہ چلو یار، میں کہیا جے کچے تے بنھنا تے باہر بنھنے، اوتھے بہہ وی جائے گا، صبح کوئی گل نہیں، اسیں پھڑ تڑ کے اٹھا لاں گے۔ پیٹ والا مسئلہ تے حل ہو گیا، لد کر لئی، ایہنوں مڑ کے پتلی وی کر دتی، پریشر نال موک شوک ماری، ہوا خارج کیتی، بالکل ٹھیک ہو گیا نا۔ تے ایتھے لیا کے بنھ دتا، ایتھے گھمدا پھردا رہیا۔ تے منڈے کہندے رہے کہ ایہنوں نا کوئی توڑی چوکر وغیرہ لیا کے پاؤ۔ تے میں تے کہیا ایہنوں بنھ کھلا ہرا پانے، کہندا کوئی چیز وی پاؤ تسیں تاکہ کھرلی چ نا ایہہ کھلو کے آسرا کرے۔ اسیں بھائی ایہنوں کھلاریا، ایہنے کھادا نہیں، ایہنوں کوئی تکلیف آ۔ فیر میں ڈاکٹر منان نال رابطہ کیتا، اوہ کہندا میں صبح آواں گا، تسیں ایہنوں ڈرپاں لاوو، ٹھیک اے۔ ایہہ اوئے ہوئے، ایہہ ٹیکہ پیا B12 دا، تھرمامیٹر لیاندا، آہ ڈرپاں پئیاں، ٹھیک اے۔ تے چار ڈرپاں سیگیاں ایتھے، ہور انجیکشن وغیرہ کچھ اندر پئے ہونے آ۔ چار ڈرپاں بھائی اسیں ایہنوں پنج چھ جنے راتیں لائیاں گردن چ، میں خود ای سوئیاں لائیاں۔ اللہ دا شکر آ کہ بھائی اسیں کھپ تک ڈرپاں لائیاں تے گھوڑا اپنے پیراں تے ہو گیا۔ ایتھے کدی ایں نوں گھمے، کدی ایں نوں گھمے، کدی ایں جاوے، بالکل عین پرفیکٹ۔ فیر اسیں اپنے ہوندیاں دا رسا ڈاؤن کیتا، بہہ گیا۔ بہہ کے جداں ہن لیٹیا ہویا نا، اس طرح فیر ایہہ لیٹ گیا، بالکل الٹا ہو کے لما پے گیا۔ جدوں الٹا ہو کے لما پے گیا، فیر اٹھ کے بہہ جاوے۔ منڈا کہندا، "بھائی ارسلان، ماشاءاللہ بہت بہتر آ۔" تے سویرے فیر اللہ خیر کرے نا، سویر تک اپنی تھکاوٹ تھکوٹ لاہے گا تے انشاءاللہ کہ مزید بہتر ہو جائے گا، کھان پین وی صحیح لگ جائے گا۔ باقی میں ڈاکٹر نوں فون کیتا سی، میں کہیا، "یار صبح آئیو، الٹراساؤنڈ دی مشین وی لے کے آئیو۔" کہندا، "الٹراساؤنڈ وی ہو جائے گا، پتہ چل جائے گا ہور ایہنوں کوئی مسئلہ مسائل تے نہیں ہیگا، پیٹ چ کوئی چیز رہ تے نہیں گئی۔" پیشاب وی ایہنے ساڈے سامنے کیتا، مگر تھوڑا پیلا کیتا، تھوڑا کیتا، زیادہ نہیں کیتا، کیونکہ گرمی سی، جنا دا پسینہ لگا، زور لگا، اوہدے نال ایہدا کافی جیہڑا نا اوہ نکل گیا سیگا پانی۔ فیر اوہنوں ڈرپاں شرپاں لائیاں، کافی بہتر ہو گیا۔ میں رات کو 11:30، 12، 1 وجے ایتھوں گھر گیا آں، ٹھیک اے۔ تے ہیں؟ ہاں پت، مر گیا۔ چلو تسیں گھر چلو، شاباش، جتی پاؤ جا کے، چلو۔ شاباش، گرمی بڑی اے۔ تے اوہ بھائی رات میں گھر گیا واں، ٹھیک اے، تے کتے رات ای اللہ نوں پیارا ہو گیا۔ میرے جان توں ابو نے دسیا نہیں، کہندے کہ ستے ہونے نیں۔ فیر 5، 5:30 وجے سویرے فون آیا ابو دا کہ گھوڑا اللہ نوں پیارا ہو گیا۔ تے آپاں سندے اکو گل ای کہی، "انا للہ و انا الیہ راجعون۔" کہ یا اللہ سوہنیا، کوئی نہیں، جے تیری رضا چ اسیں راضی آں۔ تے باقی دعا کرے اللہ پاک سانوں صبر دیوے، ٹھیک اے، تے سانوں ایہہ دکھ، صدمہ، ایہہ نقصان برداشت کرن دی توفیق دیوے۔ یقین کرو، مینوں بڑی آس سی، میں کہیا چلو گھوڑا وکے گا تے میرے کوئی معاملات پھسے جیہڑے نیں سدھے ہو جان گے، تے ان شاء اللہ آہستہ آہستہ فیر جیہڑا بندہ نا اپنی زندگی آلی سائیڈ تے واپس آ جاندا۔ بہرحال نہیں، جو میرے رب نوں منظور سی، بے شک اوہدی رضا چ راضی رہنا چاہیدا آ۔ اوہ کل کائنات دا مالک آ۔ رب جے اک چیز لیندا تے دو تہانوں دیندا۔ تے میں ہن ایہہ دیکھدا کہ ان شاء اللہ رب نے ساڈے کول ایڈا سوہنا گھوڑا لیا وا، تے اللہ تعالیٰ ان شاء اللہ تعالیٰ سانوں ایہدے نالوں اچھے چ نوازے گا۔ تے باقی ہن میں ترپال تاں نہیں اتار رہیا ہیگا، ترپال اتاراں، بڑی نا سیٹنگ کر کے ترپال پائی آ۔ جدوں شامیں ترپال اتاراں گے تے اک کلپ تہانوں میں فیر وی چیک کروا داں گا، ٹھیک اے۔ دعا کریو اللہ پاک تہاڈا ساڈا شوق سلامت رکھے تے سانوں ایہہ دکھ تکلیف تے صدمہ برداشت کرن دی توفیق دیوے۔ کئی بندے ساڈے دکھ چ شریک ہوندے آ، ٹھیک اے، ساڈے نال ہمدردی کردے آ، بڑی خوشی ہوندی اے۔ تے کئی بندے میرا خیال اے کہ ساڈے نقصان توں تے ساڈیاں کہہ لو کہ اپنا، کی کہندے نیں، نقصان توں، نقصان ہی کہہ سکدے آں، ساڈے نقصان توں، جانوراں دے مرن توں کچھ راضی وی ہوندے ہونے۔ تے اللہ پاک کوئی نہیں، اوہناں نوں وی ہدایت دیوے تے سانوں صبر عطا کرے، ٹھیک اے جی۔ تے سانوں اس غم دی گھڑی دے وچ جناب اللہ تعالیٰ اپنا، کی کہندے، استقامت عطا فرمائے، مطلب کہ سانوں سٹیبل ہون دی توفیق دیوے۔ آمین۔ جزاک اللہ۔ لو جی، کتوریاں نوں اوتھے تھلے کرن توں بعد اودھر پہلے کھڈے تاڑے ہوئے سیگے، کیونکہ ادھر جگہ نہیں سی ہیگی، گندگی بڑی پھیلی۔ ہن میں آ گیا نا، فیر پکھے تھلے رکھ دیا تاکہ ایہناں نوں ہوا ہوو لگے۔ ٹھیک اے، آہ بیٹھے وچارے۔ تے جدوں ایہناں نوں پانی پایا تے ایہنوں میں جھاتی ماری اے، کبوتر اک پھڑیا سیگا سامنوں کھیتاں دے وچوں نا، پتہ نہیں بچہ جیہا ہی سیگا۔ تے اودوں دا ہی سانوں ٹھیک نہیں سی لگدا، گردن جھکا کے بیٹھا رہندا سی۔ دانے دونے کھان لگ پیا سی، پانی پونی وی پیندا سیگا۔ تے ہن میں دیکھیا وا تے اوہ اللہ نوں پیارا ہویا۔ کڑی اوہدے پئی سیگی، اک اکھ کالی سی، اک اکھ چٹی سیگی، اوہ پھڑیا سیگا۔ تے ہن اوہناں نوں پانی شانی پاندے آں۔ جدوں ایہدی واری آئی، دیکھیا تے میں کہیا پتہ نہیں بیٹھا آ، تے گردن ول دھیان پیا تے بالکل ہی مڑیا ہویا، اللہ نوں پیارا ہویا وی۔ ایہہ مربہ کل لیاندا سی سیب دا گھوڑے واسطے، پائیا دی خوراک دے دتی سی، پائیا ہن میں لے کے چلاں گھر۔ ایہہ اوہدے مقدراں چ نہیں سی ہیگا، ٹھیک اے، تے ہن میں لے چلاں گھر نال۔ اور ہن شام ہو گئی اے۔ منڈیاں نوں کیتا فون، اوہ آ رہے آ بس نا، کہندا بس تھوڑی دیر تک اسیں پہنچ جانے آں۔ تے میں وی ہنے ادھر توں سویر دی ترپال لاہی جے، تہانوں وی ہنے وکھایا۔ کنے چاواں پیار نال لاڈاں نال لیا سیگا، ویکھ لو ہیں۔ بس ربا، کوئی ساڈی تقدیر ہے کہ پتہ نہیں کوئی ساڈے پیش پے گیا لگدا۔ کی کہہ سکدے آں، بھاویں کوئی اپنا تے بھاویں کوئی پرایا، اوہ پائیا تہاڈی مہربانی اے۔ خدا دا خوف کرو، اسیں کدی کسے دا برا نہیں سوچیا، یقین کرو۔ تے ہن تسیں کہندے نیں پتہ نہیں مینوں، ہن وی میں سٹیٹس لایا واٹس ایپ تے، تے کئیاں دوستاں دے میسج آئے شروع کہ ارسلان بھائی، تسیں حویلی کسے بندے نوں بلواؤ، تہاڈی حویلی تے کوئی جادو شادو ہو سکدا۔ میں کہیا یار، اگے بلوایا سی بندے نوں، اوہنے کہیا بھائی نظر حسد آ، ٹھیک اے، ہور جگہ تے کچھ وی نہیں ہیگا، جگہ بالکل کلیئر ہیگی اے۔ باقی میں کہواں نا، اس جگہ توں میں کیتا وی بڑا کچھ آ، تہاڈے نال رابطے میرے ہوئے، ویڈیو بنائیاں، سارا کچھ کیتا۔ معاملہ میرے دل تے کی گزردی، تسیں اس جیہدے دل تے اوہ کہندا ہوئی ہوئے گی، اوہی سمجھ سکدا ہیگا۔ میرا اج وی ویڈیو بناؤن نوں دل نہیں سی کردا۔ میں ایہدی سچویشن which تے گردا رہیا۔ جے مینوں شوق ہوندا کہ چار ویو لین دا تے میں ایہدیاں ویڈیو بناؤندا، مگر میرے دل تے چھریاں چلدیاں سی۔ ایہہ صرف اوہ بندہ سمجھ سکدا جنہاں چیز ہوئی ہووے۔ ٹھیک آ، زیرو توں شروع کیتا تے میرے حساب نال اج فیر زیرو تے ہی آ کے کھلو گئے آں۔ تے بس اک اللہ دا ہی آسرا آ۔ باقی سیانے کہندے ہوندے، ماڑے وقت چ بندے نوں چنگے ماڑے دا پتہ چلدا کہ چنگے ویلے دا تہاڈا ہر کوئی ساتھی ہوندا، ماڑے ویلے تہاڈے نال کوئی کوئی کھلوندا اے۔ تے کوئی نہیں، اللہ نے چاہیا تے ان شاء اللہ فیر زیرو توں شروع کراں گا۔ تے بہرحال دنیا داری دی ہن سمجھ لگ گئی اے، چنگے ماڑے دی پچھان ہو گئی اے، اپنے پرائے دا پتہ چل گیا۔ میں کہندا اینا نقصان کرن توں بعد ایہی بڑی وڈی گل اے کہ جدوں تہاڈی چڑھائی آ، جدوں تہاڈا عروج آ، ہر کوئی تہاڈا سجن بیلی اے، تے جدوں تہاڈے تے زوال آ، تہاڈے تے کوئی مشکل دن نیں، کوئی تہاڈے نال نہیں کھلوندا سوائے رب دی ذات توں، ٹھیک آ۔ اس کر کے حوصلہ کر کے ہن اپنے آپ ہی کھلونا پینا، کیونکہ ایہہ وی ہن کھلون جوگا نہیں رہیا تے نہ ایہنے کھلون جوگا مینوں چھڈیا آ۔ میں کی کی سوچیا سیگا تے کتھے کتھے گل بات بنے گی تے کی کی ہو گیا، ویکھ لو تہاڈے سامنے ہے۔ بس جو رب نوں منظور سی ہونا تے اوہی سیگا نا، کی کر سکدے آں۔ باقی کوشش بڑی کیتی اے، اگوں اللہ پاک ایہدے لئی وی آسانیاں کرے تے رب تعالیٰ سانوں وی صبر دیوے۔